میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس کیویں گوارا کر لیا تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا تسی اللہ دے محبوب نو مٹی اندر چھپائے اللہ دے پیارے محبوب نو قبر اندر چھپائے اللہ اکبر کبیرہ حضرت یزدانی شہید فرمایا کرتے سن وے انس بلال نبی دے او یارو تسی نبی کیتے چھڈ آئے وے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے اللہ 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 تسی تے ہے سو پاک نبی تو جانا ہی کھول کمان دے تے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے اللہ اکبر کبیرہ انس کہندے بی بی تینو کی دسیے اے تے تقدیراں چل گئیاں ساڈیاں تدبیراں فیل ہو گئیاں ساڈا وس چلدا سی محبوب نو کدے بھی نہ جان دے اے اللہ پاک دا فیصلہ سی نا حضرات گرامی اے موت دی اٹل حقیقت اے تیرے گھر بھی آن والی ساڈے گھر بھی آن والی اے موت ہر گھر دا پرونا انہیں ہر گھر اندر جانا ہے حضرات گرامی موت نہیں ویندی اے دیاں ضرورتاں بڑیاں موت نہیں ویندی اے بیٹے دیاں ماں باپ نو بڑیاں لوڑاں موت نہیں ویندی اس باپ دیاں تیاں پتراں نو بڑیاں لوڑاں اے موت نہیں ویندی اے اس ماں نے والے بچیاں دیاں شادیاں کرنیاں اپنے بیٹیاں دیاں خوشیاں ویکھنیاں نے موت نہیں ویندی کیڑا بیٹا ویایا کیڑا کیوں اینو بھیجن والا عرشاں والا ہے جدو آ جاندی ہے پھر خالی کرو اور تہاڈی سب دی چینل یوٹیوب تے چلدا اے من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا وقال اللہ تبارک وتعالی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم،
واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات، مکرمات، پردہ نشین اسلامی روحانی ماؤں، بہنوں، پتوں کی شہر اور مختلف علاقے نال تعلق رکھنے والے معزز مہمانوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی جمعۃ المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جس طرح جمعہ ادا کرنے دی غرض نال اسی اللہ پاک دی بارگاہ اندر محبت و عقیدت لے کے جمع ہوئے ہیں، اللہ روز محشر اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوض کوثر دی حاضری نصیب فرمائے۔ حضرات، اللہ پاک دی جس قدر بھی حمد و ثنا اور تعریف کیتی جائے کم ہے۔ جس اللہ نے زمین بنائی، آسمان بنایا، سارا جہان بسایا، بے شمار درود و سلام، ان گن لا تعداد بے حد و حساب صلاۃ و سلام صحراواں ریگستانہ دے ذرہ نالوں بھی زیادہ درود و سلام، آسمان دے روشن ستارے دی تعداد نالوں زیادہ درود و سلام، روئے زمین دے درختاں دے پتیاں نالوں پھلاں دی پتیاں نالوں زیادہ درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، انسان نہ دنیا تے اپنی مرضی نال آیا ہے، نہ اپنی مرضی نال جانا ہے۔ آیا بھی اپنی مرضی نال نہیں، جانا بھی اپنی مرضی نال نہیں۔ خالق نے جدو چاہیا انسان نو پیدا کر کے دنیا تے بھیجیا، وہ مالک جدو چاہے گا اپنی اپنی باری تے اللہ اپنے کول بلا لے گا۔ اس دنیا جہان اندر بڑے بڑے شان والے آئے، مقام و مرتبے والے آئے، علم و فضل والے آئے۔ حضرات، اس دنیا اندر بڑے بڑے نوٹاں والے آئے، ووٹاں والے آئے، تاج و تخت کرسیاں دے مالک بھی آئے، بڑیاں بڑیاں جگیراں دے مالک، پراپرٹیاں دے مالک، زمیناں دے مالک، حضرات بڑے بڑے باغاں دے مالک آئے۔ اللہ پاک دا یہ فیصلہ ہے، اس دنیا تے جیڑا آیا ہے رہن واسطے نہیں آیا، جان واسطے آیا ہے۔ ایک وقت آیا اس جہان نو خالی کر کے جانا پیا، ایک وقت آئے گا سانو یہ جہان خالی کر کے قبرستان ڈیرے لانے پہن گے۔ اے اللہ دا فیصلہ ہے، اٹل حقیقت ہے، ٹلن والی نہیں، رکن والی نہیں۔ اس موت تے کسے دیا سسکیاں اثر انداز نہیں ہو سکدیاں، کسے دے رون دا اثر نہیں ہوندا۔ حضرات، اے موت اللہ نے ایسی چیز بنائی ہے، جدو اے دا ٹائم آ جاندا ہے بچیاں بچے روندے رہ جاندے، اے بچیاں کولوں ماواں کھو کے لے جاندی، باپ کھو کے لے جاندی۔ حضرات، جدو موت دا ویلا آ جائے ماں بیچاری تڑپ دی سسک دی رہ جاندی، باپ تاڑا ماردا رہ جاندے، ماپیاں کولوں اے پالیا پوسا جوان پتر کھو کے لے جاندی۔ حضرات، اے موت اللہ نے ایسی بنائی، اے موت اللہ نے ایسی بنائی۔ حضرات، صدیق و عمر، عثمان و علی جیسے پروانے تڑپ دے رہ گئے، فاطمۃ الزہرا جیسی بیٹی سسکیاں پردی رہ گئی، حسن و حسین جیسے نواسے روندے رہ گئے۔ حضرات، اینا پیارے کولوں پیارا کملی والا لے گئی۔ اے اللہ دی بنائی ہوئی اٹل حقیقت، ٹلن والی نہیں، رکن والی نہیں۔ حضرات، اے مال کے کائنات دا نظام ہے جدے اندر تغیر و تبدل کوئی تبدیلی نہیں ہو سکتی۔ اللہ اکبر کبیرہ، جو بھی آیا ہے جان واسطے آیا،
کئی گئے باقی جان دیاں تیاری اندر آؤ سنو ذرا میرے اور تواڈے پیارے آقا جناب محمد پھر کہو اچھی کہو صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول سی حضرات میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سسکیاں پردی امت نو چھوڑ کے چلے گئے تڑپ دی ہوئی بیٹی نو چھوڑ کے چلے گئے آنسواں دی اکھیاں شرابور حضرات روندے حسن و حسین نو چھوڑ کے میرے پاک نبی چلے گئے کیوں اے اللہ ذوالجلال دا فیصلہ سی اس مالک دیا مرضیاں نے آؤ سنو ذرا میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان عرفات اندر حجۃ الوداع دے موقع تے میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم اپنے پروانے دے چرمٹ دے اندر میں صدقے جاواں قربان جاواں او لوگوں میرے پاک نبی دے پروانے سجے کھبے دائیں بائیں اگے پیچھے نبی پاک دے عقیدت مند نبی پاک دے چاہن والے نبی پاک دے اشاریاں تے اپنی جاناں قربان کرن والے میں صدقے جاواں قربان جاواں پیارے نبی نال پیار کرن والے صبح شام رج رج کے نبی پاک دا دیدار کرن والے او نبی پاک دے پروانے جنہاں دے اندر میرا سونا نبی انج پھبدا جویں چن تاریاں دے اندر پھبدا ہے اللہ اکبر کبیرہ آقا دے ہر پاسے پروانے ہی پروانے صحابہ ہی صحابہ نے نا مال کے کائنات دا قرآن آیا اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک دا قرآن آیا لوگوں میرے پاک نبی دے سینے مال کے کائنات نے فرمایا میرے یا سونیا آج میں اپنی نعمت نو تیرے تے مکمل کر چھڑے آئے اللہ اکبر کبیرہ اور میرے یا سونیا میں تیرے واسطے دین اسلام نو پسند کر لے آئے اللہ اکبر کبیرہ او کیڑی نعمت ہے جڑی نعمت نو اللہ پاک نے مکمل فرمایا حضرات گرامی ذرا توجہ فرمانا او کیڑی نعمت ہے جڑی میدان عرفات اندر آج میرا اللہ اعلان کر رہا ہے میرے یا سونیا آج میں اپنی نعمت نو تیرے تے مکمل کر چھڑے آئے او نعمت قرآن والی او نعمت دین اسلام والی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی میرے محبوب جی آج میں تواڈے تے دین مکمل کر چھڑیا اپنی نعمت نو تواڈے تے مکمل کر چھڑیا ہے اللہ اکبر کبیرہ آؤ لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو اعلان فرماتے نے او میرے ساتھیو دوبارہ شاید تواڈیاں میریاں انج ملاقاتاں ہون کے نہ ہون کوئی کتھوں چل کے آیا کوئی کتھوں چل کے آیا اللہ اکبر کبیرہ یہ دنیا دے کنارے تو چل چل کے آن والے سمندر عبور کر کے آن والے دریاواں نو عبور کر کے آن والے پہاڑاں دی چوٹیاں عبور کر کے آن والے اللہ اکبر کبیرہ دور دراز دے ملکاں چوں محبت و عقیدت لے کے آن والے آقا فرماتے نے پتہ نہیں آج تو بعد انج دیاں ملاقاتاں ہون یا نہ ہون میریاں تہاڈیاں انج ملاقاتاں ہون یا نہ ہون آ جاؤ میرے کولو حج دے مناسک سکھ لو آ جاؤ میرے کولو اللہ دے دین دیاں گلاں سکھ لو اللہ اکبر کبیرہ اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم محبت برے انداز اندر اپنے صحابہ نو خطاب فرما رہے وصیتاں فرما رہے اور آپ نے فرمایا آج میں جیڑیاں گلاں تہاڈے کرنیاں چاہنا جیڑا سن رہے او تے سن رہے جیڑا نہیں آ سکیا تہاڈیاں ذمہ داریاں لا رہا اے میری گلاں تساں انہاں لوکاں تک پہنچا دینیاں نے پہلے تے اے دسو نا کیا میں اللہ پاک دی امانت تہاڈے تک پہنچائی کہ نہیں کیا میں دین اللہ پاک دا تہاڈے تک پہنچایا کہ نہیں حل بلغت تو جو حل بلغت کیا میں تبلیغ کر دیتی کیا میں حق سنا چھڑیا کیا میں پیغام سنا دیتے اللہ اکبر کبیرہ یہ سارے صحابہ نبی پاک دیا گواہیاں دیندے کہندے سونیا تساں پہنچا چھڑیا تساں اللہ پاک دا قرآن سر تک پہنچا چھڑیا ہے تساں اللہ پاک دا دین سر تک پہنچا چھڑیا اللہ اکبر کبیرہ رحمت کائنات نے 3 بار فرمایا اللہم
اشہد اللہم اشہد، اے اللہ میرے امتی گواہ لے، میری محنتاں دے گواہ، میری تبلیغ دے گواہ، اللہ سونے میرے بیان دے گواہ، اللہ اکبر کبیرہ، عرشاں والے تو بھی اپنے محمد دا گواہ بن جا صلی اللہ اللہ سونے تو بھی اپنے محمد دا گواہ بن جا، اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سنو ذرا، میرے پاک نبی نے فرمایا کسے عربی نو اجمی تے برتری نہیں، کسے اجمی نو عربی تے برتری نہیں، کسے گورے نو کالے تے کسے کالے نو گورے تے برتری نہیں۔ اللہ پاک دی نظراں دے اندر برتری تے مقام او دے واسطے جڑا اللہ پاک کولوں ڈرن والا ہے، جڑا اللہ پاک کولوں الا بالتقوی، ایتھے برتری مقام حیثیت اے او دے واسطے جڑا اللہ کولو ڈرنے والا، اللہ ذوالجلال دی اللہ دا خوف اپنے دل اندر رکھنے والا، اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں میں عرض کر رہا اشارے ہو رہے نے میرے پاک نبی دے دنیا تو تشریف لے جان دے، اللہ اللہ اللہ۔ ایک دن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میدان احد اندر گئے نا، احد دے شہیداں دے حق اندر رحمت کائنات نے بخشش دی بلندی درجات دی دعا فرمایا، اللہ اکبر کبیرہ۔ او لوگوں ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک جنازے دن شرکت کرنے واسطے گئے، اس سفر دے مہینے دے آخری دن نے 29 سفر دی تاریخ ہے نا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جنازے دے اندر جنازہ پڑھا کے واپس آ رہے، رستے آندے آندے نبی پاک دے سر نو تکلیف ہو جاندی ہے، درد سر ہو جاندا ہے، اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے گھر پہنچے نا، اللہ اکبر کبیرہ، رحمت کائنات لیٹ جاندے نے، آرام فرماندے نے، او لوگوں تکلیف بڑھدی جا رہی ہے، آقا صلی اللہ علیہ وسلم نو بخار ہونا شروع ہو گیا ہے، اے بخار دی تیزی نیاں بڑھ گئی، میرے پیارے نبی نے رومال اپنے متھے تے بنیا ہے، اللہ اللہ اللہ۔ صحابہ کہندے نے نبی پاک دا بخار اینا تیزی اسی رومال دے اوتے بھی ہاتھ رکھنے سا ہاتھ گرم ہو جاندا، اینا بخار ہویا ہے، اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے 7 مشکیزے پانی دے لے آندے جان، پانی دا انتظام کیتا گیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم نو ایک ٹب اندر بٹھا دیتا گیا ہے، آقا دے سر پاک اندر پانی پایا گیا، جسم تے پانی انڈے لیا گیا، اللہ اللہ اللہ۔ جویں جویں پانی پایا جا رہا ہے بخار ہلکا ہوندا جا رہا ہے، اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا بخار ہلکا ہویا، آقا فرماندے مینوں مسجد دے اندر لے چلو، اللہ اکبر کبیرہ۔ او لوگوں میرے پاک نبی دی سکون دی جگہ اللہ دا گھر مسجد سی، ایویں ہوٹلاں تے بیٹھ کے ڈپا نہ ہانکیا کرو، ایویں ٹی سٹالاں تے بیٹھ کے بک بک نہ کریا کرو، کھچا نہ ماریا کرو، ٹائم ضائع نہ کریا کرو، او کم کریا کرو جڑا تیرے میرے پاک نبی کر دے، اللہ موقع دے تے اللہ دے گھر چلے جایا کرو، اوتے سیاست دیا گلاں نہیں، آر پار دیا نہیں، اللہ دے گھر وچ آ کے قبر قیامت دی گل چھیڑ لیا کرو، کملی والے آقا دی سیرت دی بات چھیڑ لیا کرو، اللہ دے قرآن دی بات چھیڑ لیا کرو، نبی پاک دے صحابہ دے کارنامے شروع کر دیا کرو، انج دیاں پیاریاں گلاں کرو جڑیاں قبر چ بھی کم آن، میدان حشر چ بھی کم آن۔ اے دنیا دیاں سیاست دیاں گلاں اندر اپنا ٹائم ضائع کر کے قیامت دی شرمندگی نہ خریدو ورنہ پچھتاؤ گے، کچھ کم نہیں آئے گا۔ ہاں آقا فرما دے مینوں اللہ دے گھر لے چلو، مینوں مسجد دے اندر لے چلو، اللہ اللہ اللہ۔ او مومنا تیرے سکون دی جگہ اللہ دا گھر ہے، کیوں اے مسجد وچ آونا اے حاضری جے رب دی، مسجد وچ آونا حاضری جے رب دی، حشر نو نمازی دی چھوٹ ہونی سب دی، نالے وضو والا جسم ہو سی نور وچ رنگیا، تو بھی 5 ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آکے لگ کے نہ جاویں سولی ٹنگیا، اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں سنو ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تکلیف دی حالت اندر بھی مسجد دے اندر آئے، آقا منبر تے بیٹھ جاندے نے، نبی پاک دے صحابہ دا چرمٹ سامنے وے، آپ صلی اللہ علیہ وسلم نے وصیت دے انداز اندر خطبہ ارشاد فرمایا، آقا فرما دے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ حضرات
میرے مصطفیٰ کریم علیہ السلام نو قوم دے عقیدے دی کتنی فکر ہے، توجہ فرمانا ذرا، قیمتی باتاں پلے بن کے لے جاؤ۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی امت دے عقیدے دی کنیا فکراں نے، میں صدقے جاواں قربان جاواں۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم او لوگوں اپنی زندگی دے آخری ایام دی گلاں وصیت والی یادگار گلاں پہ کردے نے، میں قربان جاواں اے تے او زبان ہے نا جس زبان وچوں نکلیا ہویا ایک ایک کلمہ بڑا قیمتی ہے، ایک ایک بول بڑا قیمتی ہے۔ اللہ اللہ اللہ، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ اللہ اللہ اللہ، مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ اللہ لعنت کرے یہودی عیسائیاں تے جنہ ظالماں نے اللہ دے نبیاں دے جان تو بعد اللہ دے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا، اللہ دے پیاریاں دی قبراں نو عبادت گاہ بنا لیا۔ اللہ سونا لعنت کرے نہ یہودیاں عیسائیاں تے۔ او لوگوں کیوں گل کیتی؟ میرے پاک نبی اپنی امت نو دسنا چاہندے نے، اپنی امت دے عقیدے دی فکراں نے نا۔ اللہ اللہ اللہ، کتے میرے جانے تو بعد عقیدت وچ آ کے محبت دے جوش وچ آ کے میری قبر تے سجدے نہ کرنا، میری قبر تے آ کے پوجا پارتنا شروع کر دینا۔ سجدے دے لائق اللہ دی ذات ہے، اللہ اللہ اللہ، فریادہ سننے والی اللہ دی ذات ہے، جبین نیاز دے لائق اللہ دی ذات ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اور بھی نصیحتاں فرمائیاں، میں صدقے جاواں قربان جاواں، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ لال فرما دے نے بھائی، میرے کو کسے کو بدلہ لینا ہوئے اس دنیا جہان اندر لے لو، کیوں؟ قیامت دے معاملے بڑے پارے نے۔ ہے کوئی بندہ میرے کو بدلہ لین والا؟ ایک بندہ کھڑا ہو کے عرض کردا ہے، کہندا سونیا میرے جسم تے تساں چھڑی ماری سی، اج میرا جی کردا ہے بدلہ لواں۔ صحابہ دے رونگٹے کھڑے ہو گئے، حیران و پریشان ہو گئے، او اینوں بن کی گیا، اے اللہ دے محبوب تو بدلے لینا چاہندا ہے، او دی جرت کیویں پئی اے محبوب کائنات کو بدلے طلب کر رہے؟ اللہ اللہ، نبی پاک نے فرمایا اینوں گورو نہیں، اینوں ڈانٹو نہیں، اے دا حق بندا ہے اپنا بدلہ لے لین دیو۔ اللہ اکبر کبیرہ۔ رحمت کائنات فرما دے بیلیا کی بدلہ لینا؟ کہندا سونیا ایک میدان اندر تسی صفاں ٹھیک کر رہے سو، میں ذرا میرا سینہ بڑھیا ہویا، سب تو اگے سی تساں چھڑی مار کے فرمایا پیچھے ہو جا۔ آقا جی او چھڑی مینوں لگی حالے پھلی نہیں، سونے بدلہ لینا چاہنا، آپ نے چھڑی دیتی ہے نا، لے بیلیا اپنا بدلہ لے لے۔ اللہ اکبر کبیرہ۔ آئے ہاتھ اندر چھڑی پڑ لی، نالے کہندا سونیا جدو تساں چھڑی ماری میرے سینے تے کپڑا ہی کوئی نہیں سی، میرے سینے تے ذرا سینہ ننگا کرو جو بدلہ پورا دینے۔ اللہ اللہ، صحابہ حیران و پریشان ہو گئے، ایک کی بن گیا، کی بنے گا، کی ہوئے گا؟ ان نبی پاک علیہ السلام نے تھوڑا جا کپڑا پیچھے ہٹایا، یہ جلدی دے نال چمٹیا، میرے پاک نبی نو چمڑ جاندا ہے۔ آقا دے سینے نال سینہ ملنا، نبی پاک دے سینے تے بوسے دیندا، آقا دی پشت مبارک تے مہر نبوت نو چمدا ہے۔ کہندا سونے میں بدلے کی لینے؟ اللہ اللہ اللہ، زندگی دا پتہ کوئی نہیں کدو جدائیاں پہ جان۔ آقا بڑی دل دی تمنا سینہ محبوب دے سینے نال سینہ لگ جائے، آقا دے جسم نال جسم لگ جائے۔ اللہ اللہ اللہ، ہو سکتا ہے اے دی برکت نالی جہنم دی اگ میرے تے حرام ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آخری لوگوں کو جڑی وصیتاں فرمائیاں، انہاں وصیتاں دے اندر بھی اپنے صحابہ نو فرمایا، میرے صحابیو جڑے مدینے دے رہائشی انصار صحابہ نے، انہاں دا خیال کرنا، انہاں نال پیار کرنا، انہاں دا احساس کرنا۔ اے او میرے صحابی نے جنہاں میرے لٹے پٹے مہاجر صحابیاں نو سینے لا لیا سی۔ اے میرے لٹے پٹے مہاجر صحابہ انہاں نے سینے لایا،
انہاں انصاریاں دا خیال کرنا، انہاں نال محبت کرنا، انہاں نال پیار کردے رہنا، انہاں نوں دکھ نہ دینا۔ اے میرے میزبان نے، اے میرے مہمان نواز نے، انہاں میرے صحابہ نوں سینے لایا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری وصیت لوگو، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جیڑیاں اس جہان فانی تو جان لگے فرمائیاں۔ ایک دن میرے پاک نبی فرما رہے سن، اللہ اکبر کبھی اپنے گھر والے نو خطاب فرما رہے، اپنے گھر والے نو وصیتاں فرما رہے، وصیتاں فرما رہے کی فرمایا الصلاۃ، کی فرمایا کہو ہاں سارے ذرا مانا کیے دا اللہ اکبر۔ اللہ اپنے محبوب دی ساری امت نو نمازی بنا، اللہ کر دے ہر فرد نو نمازی بنا، کوئی بے دین تے بے نماز نہ رہ جائے، مرد عورتاں نمازی بنا، جوان اللہ جوانہ بڑھے نو نمازی بنا، میرے مولا ہر گھر نو نمازی بنا۔ میرے پاک نبی دیا لوگو وصیتاں یاد رکھو، اللہ اکبر کبیرہ۔ لوگ اپنے وڈیاں دی وصیتاں نو آخری جملیاں نو محفوظ رکھ دے، سنبھال کے رکھ دے۔ اللہ بخشے میرا بابا کہندا ہوندا سی، اللہ بخشے میری امی کہندی ہوندی سی، اللہ بخشے میرا ابا کہندا سی۔ اوے اپنے وڈیاں دی گلاں نے، میں او دی گل کر رہا جڑا پوری کائنات تو وڈا ہے۔ اللہ دی ذات تو بعد پوری کائنات تو جنہوں اللہ نے وڈا بنایا، جی دی ذات بھی اللہ، جی دی بات بھی اللہ، اور لوگوں جی دا شان بھی اللہ، جی دا مقام بھی اللہ، اس نبی دی وصیتاں نے آپ صلی اللہ علیہ وسلم فرما رہے سن الصلاۃ۔ اور میرے پاک نبی دا کلمہ پڑھ کے نماز نہ پڑھنے والے سنیں، سنو سنو، آپ نے فرمایا الصلاۃ، کی فرمایا نماز دا خیال کرنا، نماز دا۔ وہ میرے گھر والے تساں بھی نماز دا خیال کرنا۔ اور نال نبی پاک نے فرمایا الصلاۃ وما ملکت یمینکم، ایک تے اللہ دی نماز دا خیال کرنا، نماز اندر کوتاہی نہ کرنا، نماز اندر سستیاں نہ کرنا، اللہ دی نماز نو فراموش نہ کر دینا۔ اللہ اللہ اللہ، کتے دولتاں دے مان اندر بے نماز نہ ہو جانا، کتے کاروبار دے غرور اندر بے نماز نہ ہو جانا۔ اس دنیا دے بڑے بڑے کاروباری بھی آئے، پیشہ ور بھی آئے، بڑے بڑے جگیراں والے بھی آئے، اللہ اللہ اللہ، لیکن لوگوں انہاں جگیراں نے ساتھ نہ دیتا، یہ دنیا دیا دولتاں بندے نو موت تو نہ بچا سکیا۔ اللہ اکبر کبیرہ۔ پھر نماز دا خیال کرنا ہے، نماز دا نبی پاک نے فرمایا وما ملکت یمینکم، اپنے نوکراں چاکراں تے نرمیاں کرنا، غلاماں تے نرمیاں کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اے نصیحتاں تے وصیتاں میرے پاک نبی دیا، اور لوگوں آخری جملے یادگار جملے رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آخری ایام سن۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بخار دیا سختیاں، بخار دیا تیزیاں، آپ فرما رہے سن آج رات میں کتھے گزارنی ہے، آج رات میں کیڑے کر جانے۔ نبی پاک دیا بیویاں دے حجرے قریب قریب سن، آقا نے واریاں لائیاں سن، آج حفصہ دے کارے، کل عائشہ دے کارے، پرسوں زینب دے کارے، پھر ام سلمہ دے کارے، انج کر کے ایک ایک بیوی دے کر آپ رات گزاریا کر دے۔ جدو تکلیف بڑھ گئی آپ فرما رہے نے آج رات کتھے گزارنی۔ آقا دیا بیویاں سمجھ گئیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم روز بروز گھر نہیں بدلے جاندے، تکلیف بڑھ گئی نا۔ آقا دا شوق مسجد دے قریب ترین حجرہ امی عائشہ صدیقہ دا حجرہ ہے، آقا عائشہ دے گھر اندر رہنا چاہندے۔ یہ ساریاں بیویاں متفق ہو کے عرض کر دیا نے آقا جی ساڈے والوں گلا نہیں ہوئے گا، آقا جی ساڈے والوں کوئی شکوا نہیں ہوئے گا، اسی نہیں حق تلفی سمجھا گیا، اسی اجازت دینی ہے سونے خندہ پیشانی عرض کرنی ہے، جتے تہاڈا دل کرے اوتھے ڈیرا لا لو، اپنی زندگی دے آخری ایام گزارو۔ آقا فرما دے نے پھر زندگی دے آخری دیہاڑے عائشہ دے حجرے اندر ہی گزرن گے۔ نبی پاک نے مسجد دے قریب ترین حجرہ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ دا حجرہ انتخاب فرمایا، آخری ایام اس حجرے اندر گزارے۔ اور لوگوں کیڑا حجرہ جڑے حجرے والی اشارہ کر کے میرے اور تیرے پیارے آقا نے فرمایا سی، آقا نے فرمایا ما بین بیتی و ممبری
روضۃ من ریاض الجنہ. آپ نے فرمایا میرے گھر سے لے کر میرے حجرے تک کی جگہ کو اللہ نے جنت کے باغوں میں سے ایک باغ بنا دیا ہے. میرے گھر سے لے کر میرے منبر تک یہ جگہ اللہ نے جنت کا ٹکڑا بنا دیا ہے. لوگوں ماں عائشہ صدیقہ دا حجرہ جتھے اج میرے پاک نبی آرام کر رہے نے او حجرہ کل بھی جنت سی, او حجرہ اج بھی جنت. اللہ اللہ. نبی کونین رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بخار ذرا ہلکا ہویا نا اپنے صحابہ نو خطاب فرما رہے, صحابہ دے نال گلاں کر رہے, گلاں کردیاں میرے محبوب نے فرمایا ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا ہے, ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا ہے, او دنیا تے رہنا پسند کر لوے یا اللہ پاک کول جانا پسند کر لوے, اس بندے نے اللہ کول جانا پسند کر لیا ہے. آلے نبی پاک نے گلاں کردے ایک جملہ ہی بولے آئے میرے پیارے صدیق اکبر اللہ اکبر کبیرہ اور رازدان نبوت رونا شروع کر دیں دے. میرے صدیق دی سسکیاں نکلیاں, میرے صدیق دی اکھیاں چانسو ہونا نکلنا شروع ہو گئے. صحابہ پوچھتے نے صدیق یار کی بن گیا تینوں؟ آپ نے تے ویسے ایک جملہ ہی بولے آئے نا, ایک بندے دی گل کیتی ہے انہیں اللہ کول جانا پسند کر لیا. ابو بکر کی بن گیا رونا کیوں شروع کر چھڑیا؟ جناب ابو بکر فرماندے ساتھیو تانوں گل سمجھ نہیں آئی, اللہ پاک نے مینوں گل سمجھا دیتی ہے. دنیا تے ایڈا رب دا لاڈلا کون ہو سکدا ہے؟ اس دنیا تے ایڈا لاڈلا کون ہو سکدا ہے؟ اس دنیا تے اتنا چہتا کون ہو سکدا ہے؟ اس دنیا تے ایڈا پیارا کون ہو سکدا ہے جنوں میرا مولا اختیار دے دے کہ دنیا تے رہنا پسند کر لے, آخرت نو جانا پسند کر لے. اس بندے نے اللہ کول جانا پسند کر لیا ہے. او لوگو او بندہ کون ہو سکدا ہے؟ او میرا محمد عربی ہو سکدا ہے. اے میرا نبی انی شان والا ہے, اے تے میرا کملی والا ہے انی شان والا ہے. اللہ اکبر کبیرہ. ویسے تے موت والا فیصلہ بھی اللہ پاک نے جدا بنایا, کسے رہنا نہیں اس دنیا تے, کسے رہنا نہیں. مسلمانہ غور کری ذرا, کسے رہنا نہیں اس دنیا تے, ایتا دنیا آنی جانی ہے, اے کسے رہنا نہیں اس دنیا تے, اوے تا دنیا آنی جانی ہے. پاویں زندگی اللہ اکبر کبیرہ کسے رہنا نہیں اس دنیا تے, ایتا دنیا یار پرائی ہے. پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی. آپ دی عمر کنی ہے؟ 63 سال. بولو کنی؟ 63 سال پورے ہوئے تے پھر کی ہویا؟ ایتھے بریک کیوں لگی؟ 63 سال تھے موت دا جام پی نوش فرمایا, موت دا پیغام آیا تے 63 سال ہے. جی آقا موت دا جام نوش نہ فرماندے پھر 63 تے بریک نہیں سی لگنی, پھر تے چل دی رہنی سی. حضرات موت دا اشارہ سمجھو. اللہ اللہ مولا کریم دنیا نو دسنا چاہندے نے اگر اس کائنات اندر اگر ہمیشہ رہن والی کوئی شخصیت ہندی او میرا لاڈلا محمد ہندا صلی اللہ. اگر دنیا تے کسے پکا ڈیرا لانا ہوندا او میرا مدینے دا تاجدار محمد مصطفیٰ ہوندا. حضرات گرامی دنیا تے بڑے بڑے آئے, شان و شوکت والے آئے, عظمتاں والے آئے, تاج و تخت والے آئے, نوٹاں ووٹاں والے آئے, علم فضلہ والے آئے. اللہ اکبر کبیرہ. پر کسے رہنا نہیں اس دنیا تے, ایتا دنیا یار پرائی ہے. پاویں زندگی 900 سال ہوئے. حضرات توجہ فرمانا ذرا, پاویں زندگی 900 سال ہوئے ایک روز جدائی جدائی ہے. اللہ اکبر کبیرہ. اس موت نے کئی گھر سنج کیتے, برباد حویلیاں کر چھڈیاں, پے خالی ماڑی تے بنگلے کی میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے.
نہیں اس دنیا دے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگوں میں عرض کرنا چاہنا، اس موت نے بڑے بڑے گھراں دے اندر پھیرا پایا، اس موت نے تیرے گھر دا بھی مہمان بننا ہے۔ اللہ اللہ اللہ، انہاں فلماں ڈرامے تے ویلا ضائع نہ کریا کر، انہاں ڈوما دے گانے تے اپنا ٹائم ضائع نہ کریا کر، اللہ دے قرآن نال پیار کریا کر، نبی پاک دے فرمان نال پیار کریا کر، اپنے گھر اندر قرآن و حدیث سنایا کر، تاکہ تیرے گھر دے ماحول اندر اسلام رہے، تیرے گھر دے ماحول اندر دین دا احیا رہے۔ اپنے گھر نو بے دینی دا مرکز نہ بنائی، اپنے گھر نو لا دینیت دا گھر نہ بنائی، اپنے گھر نو قرآن و حدیث دا مرکز بنا، تاکہ صبح شام تیرے گھر تے اللہ دی رحمتاں برسدیاں رہیں۔ حضرات میں عرض کر رہے ہیں، نبی کونین رحمت دارین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری ایام نے امت دے نام پیغام جاری فرما رہے، امت نو وصیتاں فرما رہے، کتے فرمایا جا رہے کہ قبراں دے پجاری مت بن جانا، کتے فرمایا جا رہے بے نماز نہ ہو جانا، نمازاں دی پابندی کرنا، کتے میرے پاک نبی وصیتاں فرما رہے اپنے غلاماں تے ظلم نہ کرنا، نوکراں چاکراں تے تشدد نہ کرنا، رحم کرنا، ہاتھ ہولا رکھنا، اور لوگوں میرے پاک نبی دیا اے آخری باتاں، اور فرمایا انصاریاں دا خیال کرنا، انصاریاں دا احساس کرنا، اور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم امت دے ہمیں وصیتاں فرما رہے۔ اللہ اکبر کبیرہ، نال آقا فرما دے نے جویں مہمان آون، میں مہماناں دی خدمتاں کرنا، کسے مہمان نو مایوس نہیں جان دیندا۔ او میرے ساتھیو، جدوں میرے جان تو بعد بھی مہمان آون نہ تے مہماناں دی انجی خدمتاں کردیاں رہنا۔ وفد آن گے، دوسرے ملکاں جو وفد آن گے، مہمان آن گے، مہماناں دی عزت کرنا، مہماناں دی آؤ بھگت کرنا، مہماناں دی تواضع کرنا، مہماناں دی خدمت کرنا، اے میرے پاک نبی دا شیوا ہے، اے میرے پاک نبی دا اے آقا دی سنت مبارکہ۔ آؤ لوگوں عرض کرنا چاہنا، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن بخار ذرا ہلکا ہویا نا، آقا فرما دے عائشہ پتا کر لوگا نماز پڑھ لیے کہ نہیں؟ ماں جی عرضہ کر دیا آقا جی تواڈے انتظار اندر بیٹھے نے۔ اللہ اکبر کبیرہ، تھوڑی دیر ہوئی نا، پھر آقا نے فرمایا عائشہ پتا کر میرے پروان نے نماز پڑھی ہے کہ نہیں؟ اللہ اللہ اللہ، ماں جی عرض کر دیا آقا تے تواڈے انتظار پہ کر دینے۔ اللہ اکبر کبیرہ، ماں آقا فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس، عائشہ ابو بکر نو کہو لوگوں نو نماز پڑھا دے، میرے کولو آیا نہیں جاندا، میرے کولو چلیا نہیں جاندا۔ صدیق نو کہو نماز پڑھا دے۔ اللہ اللہ، ماں جی عرض کر دیا آقا میرے ابو دی بجائے کسی اور نو کہہ دیو، میرا ابو نرم دل والا ہے، اور تہاڈا مسلح خالی ویکھے گا، میرے ابو کولو تہاڈیاں جدائیاں برداشت نہیں ہونیاں، اور رقیق القلب بندہ ہے، آقا کسی اور نو کہہ دیو۔ اللہ اللہ، آؤ لوگوں سنو ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تقیدن فرما دے جا ابو بکر نو کہ نماز پڑھائے۔ جناب ابو بکر مصلی تے صحابہ دی امامت کروا رہے نے۔ اللہ اللہ، نبی پاک دا بخار ہلکا ہویا، آپ نے ویکھیا جماعت کھڑی ہوئی، نبی پاک نے اپنے حجرے دا کپڑا چکے ویکھیا نا جماعت کھڑی ہوئی ہے، آقا صلی اللہ علیہ وسلم راضی ہو گئے، آقا خوش ہو گئے، اپنے پروانیاں دا اتفاق و اتحاد ویکھ کے ابو بکر دی امامت ویکھ کے پاک نبی راضی ہو گئے۔ اللہ اکبر کبیرہ، او لوگوں جویں کوئی زمیندار اپنی پکی فصل نو ویکھ کے راضی ہوندا ہے، اپنی ہریاں بھریاں کھیتیاں ویکھ کے او راضی ہو جاندا ہے، نبی پاک بھی اپنا سونا پھبیا باغ ویکھ کے راضی ہو گئے۔ اللہ میرے صحابہ کنے سونے پہ لگ دے نے، اے میرے پروانے نماز پڑھ دے کنے پیارے پہ لگ دے۔ اللہ پاک دے قرآن نے اس واسطے نقشہ کھچیا ہے، اللہ پاک نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود،
سیماہم فی وجوہہم من اثر السجود. اللہ اللہ کہ اللہ پاک نے فرمایا کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ان اللہ ذوالجلال وہ فصل تے کھیتی دیا مثالاں دے دے کے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی جماعت دیا تعریفاں فرما رہے. انہاں دے سجدیاں دیا تعریفاں, رکوع و سجود دیا تعریفاں. اللہ اکبر کبیرہ. فرمایا یوجبہ الزراع, جویں فصل نو ویکھ کے اے زمیندار راضی ہو گیا, فرمایا میرے صحابہ دی جماعت نو ویکھ کے میرا کملی والا راضی ہو گیا. حضرات رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سفر آخری, دنیا تو جان والے, موت دا پیغام آن والے. ایک دن پہلے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی کیفیت حالتیں بنی ہے. اج آپ دا بڑا دل کر رہا ہے اپنی بیٹی نو ملاقات کرنے واسطے. اج میرے پاک نبی دا بڑا ہی جی کر رہا ہے اپنے علی نال پیار کرنے واسطے. اج میرے پیارے محبوب دا بڑا ہی جی کر رہا ہے حسن و حسین نواسے نو ملنے واسطے. اللہ اکبر کبیرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم ان لوگوں اپنے پیارے علی نو پیغام کر کے بلایا, بی بی فاطمہ الزہرا نو بلایا, حسن و حسین نو بلایا. اللہ اکبر کبیرہ. یہ موت دے لمحات بھی قریب آندے جا رہے اور لوگوں سفر آخری دے وقت بھی لمحات بھی قریب آندے جا رہے. حضرات کوئی بندہ یہ محسوس نہ کرے لو جی لفظ موت اور پھر نبی دی توہین نماز. نانا دوستو سنو ذرا, اللہ والے دی موت تے عام بندے دی موت ایک جیسی نہیں. جویں عام تیری میری زندگی تے اللہ والے دی زندگی ایک جیسی نہیں, اور لوگوں جس طرح عام انسان دی زندگی تے نبی دی زندگی ایک جیسی نہیں, ایویں عام بندے دی موت تے نبی دی موت ایک جیسی. حضرات کجا فاسق تے فاجر دی موت, کجا اللہ والے دی موت. فاسق تے فاجر دی موت کیا ہے؟ وہ ہے وارنٹ گرفتاری. بولو کیے وارنٹ گرفتاری. اللہ اللہ. فاسق تے فاجر دی موت کی ہے وارنٹ گرفتاری. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی بے دین دی موت وارنٹ گرفتاری ہے, لیکن اللہ والے دی موت کی ہے اللہ والے دی موت اللہ پاک نال ملاقات دا پیغام ہے. اللہ والے دی موت اللہ نال ملاقات دا, اللہ والے دی موت کی ہے اللہ نال ملاقات دا پیغام ہے. اللہ دی ملاقات دا ذریعہ ہے, اللہ دی ملاقات دا بہانہ ہے. حضرات عام بندے دی موت تے پیغمبر دی موت کی جیسی نہیں. اللہ اکبر کبیرہ. نبیوں دی موت سبحان اللہ, دنیا تو جانا سبحان اللہ, سفر آخری سبحان اللہ. آؤ لوگوں ذرا توجہ فرماؤ نا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آخری سفر دے لمحات قریب آ چکے نے. پیارے آقا دی بیٹی لخت جگر سیدہ فاطمہ الزہرا تشریف لے آئیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے متھے تے رومال بنیا ہے. بخار دیاں بڑیاں سختیاں نے. جدو بی بی فاطمہ اپنے ابو جان دے کول آئیاں نا, آ کے ابا جان دے انج کر کے متھے تے ہاتھ رکھے آئے. بخار دیاں سختیاں محسوس ہوئیاں. آخر بیٹی ہے نا, آخر تھی ہے نا. اللہ اللہ اللہ. آخری نبی دی آخری بیٹی, آخری رسول دی آخری تے لاڈلی بیٹی, ابو جان دے تے بخار دیاں سختیاں ویکھیاں نا. اللہ اکبر کبیرہ. بیٹی کو برداشت نہ ہویا. اللہ اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جدو بخار محسوس ہویا, تکلیف محسوس ہوئی نا, بی بی فاطمہ دی اکھیاں چانسو آ گئے اور رو کے عرض کر دیا نے واہ کربلا واہ کربلا. آئے میرے ابو نو کنی تکلیف ہے, آئے میرے ابو نو کنیاں تکلیفاں نے. اللہ اللہ اللہ. بیٹی نو روندیاں ویکھیا میرے پاک نبی نے, بیٹی دی اکھیاں چانسو چمکدے ویکھے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا سر مبارک اپنے پاک سینے تے رکھ لے آئے. انج کر کے پیار کردے نے, محبتاں فرما رہے, شفقتاں فرما رہے, اور نال میرے آقا فرما دے لیس علی ابی کی. لوگوں قصہ نہیں سنا رہا, کہانی نہیں سنا رہا, حدیث کی بات سنا رہا میں. اللہ اللہ. اے صحابہ دے بیان میں تواڈے سامنے عرض کر رہا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لیس علی ابی کی, لیس علی ابی کی کرب بعد الیوم.
بیٹی غم نہ کر، بیٹی غم نہ کر، اج تیرے ابو دی آخری تکلیفاں نے، اج تو بعد تیرے ابو نو کوئی تکلیف نہیں آئے گی، اج تو بعد تیرے ابو نو کوئی بخار نہیں آئے گا، اج تو بعد دنیا دی تکلیفاں بخار تیرے ابو نو پریشان نہیں کر گیا۔ نہیں سالا ابھی کی کرب بعد اليوم۔ حضرات، یہ کیا چیز ہے موت، اللہ نے کیسی بنائی؟ ماں باپ تو بچڑے کھو لیندی، ماں باپ تو بچڑے کھو لیندی، اولاد نو موت یتیم کرے، اولاد نو موت یتیم کرے، یاراں تو یار نہ کھیڑ دیے، یاراں تو یار نہ کھیڑ دیے، پیڑا تو کھولن دی پائیے، پھویں زندگی 900 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے۔ او اللہ والے غور فرماؤ ذرا، یہ کون دنیا تو جا رہا ہے؟ اللہ اکبر کبیرہ، یہ وہ دنیا تو ہستی جا رہی جیدیاں سہرا واسطے اللہ براق جیسی سواریاں بھیج دے۔ ایک انسان کیسا عظیم انسان دنیا تو جا رہا جیدے سینے تے اللہ قرآن نازل کرے، ایک کون دنیا تو جا رہا ہے؟ ایک ہی دنیا تو جان دی تیاریاں۔ حضرات گرامی، جیدے دروازے جیدے در تے جبریل بھی دربان بن کے آندا، اینی شان والا عرض کرنا چاہنا، جدو اینی شان والا نہیں رہا میرے آویرہ تو تے میں کس باغ دیاں مولیاں تیریاں تے میریاں کی حیثیتاں نے، پھر تو بھی موت دا سامان ہے، ایک ویلا آنا موت نے تینوں بھی اپنا لقمہ بڑھا لینا ہے۔ اپنے علم تے مان نہ کریا کر، اپنی دولت دا ناز نہ کریا کر، جوان پتراں دا فخر نہ کریا کر۔ اللہ اللہ اللہ، جے اللہ پاک نے حسن و جمال دیتا ہے اپنے حسن دا مان نہ کریا کر، کسے بھی نعمت دا مان نہ کریا کر۔ او موت آنی ہے سارے مان ٹوٹ جانے، موت آنی ہے سارے ناز نخرے ٹوٹ جانے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات، مالک کائنات دا پیغام ویکھ لے، اللہ پاک دا نظام ویکھ لے، اے او کملی والا جا رہا جنوں ویکھ کے صحابہ اپنے دکھڑے دور کر دے سن۔ اللہ اللہ، بیٹی نو تسلیاں دے رہے نے، فرمایا میرا حسن کتھے، میرا حسین کتھے؟ بلایا گیا، نانا جان دے سینے تے سر رکھے آئے، آقا پیار کر دے محبتاں فرما رہے، اپنے نواسے دے نال شفقتاں فرما رہے۔ اللہ اکبر کبیرہ، اپنی امت دے نامے پیغام، اپنے صحابہ دے نامے پیغام، اینی دیر نو تمہارداریاں کرنے والے دے اندر جناب عبد الرحمن بن ابی بکر بھی آئے۔ اللہ اکبر کبیرہ، امی عائشہ فرما دیا نے میں نبی پاک دا سر اپنی گودی اندر رکھ لیا ہے، آقا صلی اللہ علیہ وسلم نو تسلیاں دے رہی ہیں، نبی پاک نو دم کرنی ہیں۔ اذہب بالبأس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما۔ اماں جی عائشہ صدیقہ میرے پاک نبی نو دم کر دیا، ماں جی فرما دیا اسے دوران اندر میرا ویر عبد الرحمان آیا نبی پاک دا حال پوچھن واسطے، میرا ویر عبد الرحمان بھی آ گیا۔ عبد الرحمان دے ہاتھ اندر مسواک سی، تازہ مسواک لے آئے، نبی پاک نو مسواک نال بڑا پیار سی، اے نبی دے امتیا تو بھی مسواک نال پیار کریا کر۔ السواک مطہرۃ للفم ومرضات للرب، اے مسواک کیے اے منہ دی صفائی دا ذریعہ ہے تے اللہ دی رضا دا ذریعہ ہے۔ منہ صاف ہو جاندہ ہے اللہ راضی ہو جاندہ ہے، بولو اللہ خوش ہو جاندہ ہے۔ اور جڑی نماز دے وضو اندر مسواک شامل کر لی جائے، اللہ سونا اس نماز اندر اس نماز نو اور زیادہ بڑھا دیندہ ہے، 70 درجے تک میرا اللہ بڑھا دیندہ ہے۔ اے نبی پاک دی سنت دیاں برکتاں نے، اللہ ہر امتی نو انہاں سنتاں تے عمل کرن دی توفیق بخشے۔ ماں جی فرما دیے نے نبی پاک دی مسواک تے نظر پئی، آقا میں نو اشارہ کر دے عائشہ اپنے ویر عبد الرحمان تو مسواک لے کے دے۔ میں مسواک پکڑی، نبی پاک علیہ السلام نو پیش کی تھی، بخار نے بیماری نے اس قدر نکاہت پیدا کر چھڑی،
کہ نبی پاک مسواک چوانا چاہتے چوائی نہیں جا رہی. آپ نے مسواک باہر کر لی. آقا فرما دے عائشہ چوائی نہیں جا رہی, اپنے منہ اندر پا کے اینو ذرا نرم کر کے دے, چبا کے دے, یہ برش بنا کے دے میں تاکہ مسواک کر لواں. ماں جی فرما دیا نے او لوگو, ماں جی فرما دیا نبی پاک دے منہ مبارک جو نکلی لواب والی مسواک میں اپنے منہ اندر پا کے چوائی, اپنے دنداں نال چوائی. اللہ اکبر کبیرہ, نرم کر کے برش بنا کے میں نبی پاک نو پیش کی تھی. پھر نبی پاک نے وہ مسواک بغیر توڑ تو اپنے منہ مبارک اندر داخل کی تھی. فرما دیا جمع اللہ بین ریقی و بین ریقی, اللہ پاک نے جان دیوار میں عائشہ نعمانی نو اے وی شرف عطا کر چھڑیا کہ جان دیوار میرا تے میرے نبی دا لواب بھی اللہ نے کٹھیا کر چھڑیا. نبی پاک نے مسواک اپنے منہ اندر پائی, او لوگوں نبی دے لواب والی مسواک امی عائشہ نے اپنے منہ اندر پائی, ماں عائشہ دے لواب والی مسواک پھر نبی پاک نے نرم کیتی ہوئی اپنے منہ اندر پائی. امی فرما دیا نے اللہ پاک نے مینوں شرف عطا کیتا کہ جاندی وار میرے سر دے تاج دا تے میرا لواب بھی کٹھے گھر چڑے آئے. اللہ اکبر کبیرہ. اور ماں جی فرما دیا اللہ نے ایک اور مینوں شرف عطا فرمایا. اللہ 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 توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی ورأسہ بین سحری و نہری. جدو میرے پیارے نبی نے موت دا پیالہ نوش فرمایا, جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اس دنیا نو الوداع کیا ہے, او لوگوں جدو میرے پیارے محبوب نے آخری دنیا تے سا لے کے مال کے حقیقی گلجان والا سفر اختیار کیتا, ماں جی فرما دیا نے او دو گھر بھی میرا سی تے بیویاں چواری بھی میری. اللہ اللہ اللہ. او لوگوں جدو آخری دم سی نا, آخری لمحہ سن, نبی پاک دا سر میری گود دے اندر سی. اللہ اکبر کبیرہ. اور لوگوں سنو ذرا اس نبی دی بات سناوا, اس پیغمبر دی بات سناوا جدے ورگا عظیم انسان اس دنیا تے آیا ہی کوئی نہیں. او دی شان بھی اعلیٰ, او دا مقام بھی اعلیٰ, او دی ذات بھی اعلیٰ, او دی بات بھی اعلیٰ. یہ موت اللہ پاک نے چیز ایسی بنائی ہے. اللہ اکبر کبیرہ. ہزار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان تک جملہ آیا, آقا فرماتے نے کی سنو, نبی پاک علیہ السلام نے فرمایا ان للموت سکرات, ان للموت سکرات, موت دی سختیاں بڑیاں سختیاں نے. آپ صلی اللہ علیہ وسلم ہتھاں نو بلند کر دے, آقا فرماتے نے اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی. اور 12 ربیع الاول میرے جشن منانے والے ویرا جڑیاں میں گلاں کر رہا, جے 12 ربیع الاول دیاں نہ ہون میں تیرا مجرم. او یا سنتے صحیح نا, 12 ربیع الاول نو کی ہویا ہے, مدینہ طیبہ دے اندر کی ہویا ہے. ناراض نہ ہو, محسوس نہ کر میری گل نو, میں تیری خیر خواہی کرنا چاہنا. اللہ اللہ. او کم کریا کر جڑے نبی پاک دے صحابہ نے کیتے, او کم کریا کر جڑے نبی پاک نے جنہ دے کرم دا حکم فرمایا, جنہ دے طور طریقے نبی پاک نے خود سکھائے. اپنے کولو دین اندر اضافے نہ کریا کرو, اپنے کولو دین اندر ملاوٹاں نہ کریا کرو. اللہ اکبر کبیرہ. اللہ نو او عمل پسند ہے جڑے عمل تے نبی پاک دی مہر لگی ہے, جدے تے نبی پاک دی مہر نہیں, کعبے تے رب دی قسم میرے اللہ نو او عمل پسند ہی نہیں. اللہ نو عمل پسند ہے, اللہ نو او عمل پسند ہے جدے تے نبی پاک دی سنت دی مہر ہے. اللہ اللہ. حضرات دین اندر اضافے دی گنجائش نہیں, دین اندر کمی بیشی دی گنجائش نہیں. دین مکمل ہو چکے ہیں میدان عرفات اندر. اگر دے اندر کوئی عید شامل کرنا ہوندی, اگر دے اندر کوئی اور طور طریقہ شامل کرنا ہوندا, حضرات الیوم اکملت لکم دینکم تو پہلے آ جاندا جدو آیت آ چکی ہے, دین مکمل, نعمت مکمل ہو چکی, ہن ان دے اندر اضافہ کیتا جا سکدا. حضرات سنو, کسے کہانیاں سٹوری آر پار دیاں نہیں, قرآن حدیث دیا باتاں سنو. فرمایا اس طرح نبی پاک دے ہاتھ بلند ہوئے, آپ نے فرمایا اللہم اغفر لی, اللہ معاف کر دے. یہ کون کہہ رہے, جڑا جدا بچپن بھی پاک,
جہدا بلوغت بھی پاک، جہدا لڑکپن بھی پاک، جہدی جوانی بھی، اور جڑا پاک شخصیت والا پاک نبی ہے حضرات گرامی، جہدا اٹھنا بیٹھنا پاک، جہدیاں خاموشیاں، جہدا بولنا پاک، جہدے شب و روز پاک، ایسی پاکیزہ زندگی والا جہدی زندگی دی اللہ قسماں اٹھاندا ہے، لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ اس نبی دی بات کرے، اس پیغمبر دی بات کرے، آقا دے ہاتھ بلند ہوئے نا، اور لوگوں میرے پاک نبی نے فرمایا اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی، لا الہ الا اللہ، اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی۔ اللہ اللہ اللہ، یہ آخری جملے میرے پاک نبی دی زبان پاک دے، اور لوگوں اچانک میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے آخری سال آئے اپنے مال کے حقیقی کل چلے گئے، ہاتھ لوگوں انج کر کے ٹلک دے ہوئے نیچے آئے۔ ماں جی فرما دیا میں ویکھیا میرا محبوب تے جدائیاں دے گیا، رحمت کائنات بولنا، میرے پاک نبی بولنے نہیں، میرے پیارے نبی ویکھدے نہیں، میرے ویدیاں ویدیاں میرے پاک نبی اس جہان فانی نو ویران کر کے دنیا تو ٹر گئے۔ اللہ اللہ اللہ، وہ لوگوں 12 ربیع الاول والا دینے، امی عائشہ رو رہی نے، اللہ پاک دی قسم بی بی حفصہ رو رہی سن، وہ لوگوں بی بی زینب رو رہی سن، ام سلمہ رو رہی سن، اے نبی پاک دی بیویاں رو رہی، نبی پاک دے نواسے رو رہے۔ حضرات گرامی، غم تے انہاں نو جنہاں نو جدائی دی چوٹا لگیا، جنہاں لڈو مکھانے کھانے انہوں کہدا فکر ہے، حضرات جنہیں میٹھے سلونے کھانے انہوں کہدیاں فکراں نے، پوچھو جا کے حسن حسین تو جنہ دا پیارا نانا جی ٹر گیا ہے، جا کے پوچھو تو بی بی فاطمہ الزہرا تو جنہ دا ابو جدائیاں دے گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، آؤ لوگوں سنو تے سینا، مدینے دے اندر کہرام مچ گیا، صحابہ روئی جا رہے نے، سسکیاں پھر پھر کے روئی جا رہے، میرے پیارے عمر فاروق رضی اللہ تعالی انہیں جذباتی ہو گئے، انہیں جذبات اندر آئے، اپنی تلوار پکڑ کے مدینہ پاک دی گلی وچ آئے، کہندے جن نے یہ گل کیتی نا اللہ دے محبوب دنیا تو چلے گئے، رحمت کائنات نے موت دا پیالہ پی لیا ہے، میں وہ دی گردن اڑا دیاں گا، انج چلے گئے جویں موسیٰ علیہ السلام نو اللہ نے کوہ طور تے بلا لیا، انج نبی پاک گئے ہون گے، آخر نبی پاک نے آ ہی جانا ہے، بھلا نبی پاک نے سانو چھڑ کے کدھر جانا ہے، میں وہ دی تون لا دیا جڑا اینی گل کرے گا۔ اللہ اکبر کبیرہ، ایک خبرہ میرے ابو بکر نو پہنچیا، اللہ اللہ سیدھے نبی پاک دے کول گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا بیویاں نو روندیاں ویکھیا نا، اپنی لختے جگر اپنی پیاری بیٹی نبی پاک دی بیوی اما عائشہ صدیقہ نو روندیاں ویکھیا۔ اللہ اکبر کبیرہ، ایک یمنی چادر دے کے نبی پاک دا چہرہ ٹک دیتا گیا ہے، جناب صدیق نے آ کے چادر دا پلہ ہٹایا، نبی پاک دے مکھڑے نو بوسے دینا شروع کر دیندے، نالے منہ چومدے نے، نالے پیشانی چومدے، نالے فرماندے واللہ لا یجمع علیکا موتین، اللہ دے محبوب جی اللہ دی قسم تواڈے تے 2 واری موت نہیں آنی، اج آ گئی جڑی آنی سی۔ اللہ اللہ اللہ، سونے جڑا موت دا اللہ پاک نے اٹل فیصلہ کر چڑیا ہے، او سونے موت آ گئی، تواڈے تے 2 واری موت نہیں آنی۔ جدو جناب ابو بکر نے جناب عمر فاروق دی گلاں سنیاں، نال لے گئے مسجد دے اندر، منبر تے بیٹھ کے اللہ پاک دا قرآن پڑھیا، اللہ پاک دا قرآن پڑھ کے نبی پاک دی وفات دی خبراں سنائیاں۔ آؤ لوگوں سنو ذرا، میرے ابو بکر نے مسجد نبوی اندر مدینہ طیبہ اندر آپ دی وفات تے کیڑا خطبہ ارشاد فرمایا، بیٹھ کے فرما دے نے اللہ اکبر کبیرہ، من کان یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔
او لوگوں سن لو جیڑا اج تو پہلے میرے محمد عربی دیاں عبادتاں کردا سی اونوں سمجھ لینا چاہیے اج محمد عربی دنیا تو چلے گئے، اور جیڑا میرے اللہ دی عبادت کردا ہے اونوں اللہ پاک دے بارے ایمان رکھنا چاہیے ہے وہ اللہ زندہ ہے، کیا اللہ ذوالجلال زندہ ہے، ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ رہے گا۔ موسیٰ کلیم آئے چلے گئے، آدم علیہ السلام آئے چلے گئے، نوح علیہ السلام آئے چلے گئے، ادریس علیہ السلام آئے تشریف لے گئے، اللہ پاک دے سارے محبوب آئے چلے گئے۔ اج سن لو اج وہ بھی چلا گیا جڑا سارے نبیوں دا امام سی، اج وہ بھی چلا گیا جڑا پوری کائنات دا امام سی۔ پھر اللہ پاک دے قرآن دی ایت پڑھ دے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ فرمایا نہیں ہے محمد مگر اللہ کے رسول، کہہ لوگو محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں۔ قد خلت من قبلہ الرسل، آپ سے پہلے بھی کئی رسول گزر چکے۔ فرمایا آفا امات او قتل انقلبتم علی اعقابکم، کیا محمد عربی تے اگر موت دا پیغام آ جائے یا جامع شہادت نو شروا جائے کیا تسی اپنی ایڑیاں تے پھر جاؤ گے نبی دے جان تو بعد؟ نال سن لو اللہ پاک دا قرآن وَمَن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ جڑا اللہ دے محبوب پیغمبر دے جان تو بعد اپنی ایڑیاں تے پھر جائے انہیں اللہ دا کوئی نقصان نہیں کرنا، انہیں اپنا ہی نقصان کرنا ہے۔ اللہ وہ لوگوں میرے صدیق اکبر دسنا چاہتے نے جے پیارا ٹر گیا ہے حواس باختہ نہ ہو جانا، جذبات اندر آ کے بے صبری دا مظاہرہ نہ کر بیٹھنا، ایمان تے پکیاں رہنا، اسلام تے قائم رہنا۔ اللہ اکبر کبیرہ، یہ اللہ دا فیصلہ ہے۔ رسول آئے چلے گئے لیکن لوگوں اج کملی والا بھی ٹر گیا ہے، مگر جیڑا دین تے جیڑی شریعت اللہ پاک نے اس رسول تے نازل فرمائی وہ قیامت تک جاری رہے گی، وہ نظام قیامت تک چلتا رہے گا۔ اللہ پاویں سونا جو دنیا تو ٹر گیا ہے پر شریعت دا نظام قیامت تک جاری تے ساری رہے گا۔ حضرات صحابہ دے دلوں تے کی بیتیاں میں کی عرض کر سکنا، سن ذرا پیغمبر دی بیٹی دی بات، آخری جملے بات ختم کریے۔ اللہ بی بی فاطمہ الزہرا نے فرمایا صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیا، ابو دیا جدائیاں نے اینا غمگین کر چھڑیا جن نے غم میرے تے آن پینا، اے غم اگر روشن دنہ تے پہ جاندے دن بھی کالیاں راتاں بن جاندے۔ کون کہہ رہی ہے؟ سوموار نو آپ نے جامع موت نو فرمایا، منگل بھی بدھ بھی جمعرات تک صحابہ دے چرمر تے چمکٹے آ کے پروانے آ کے 10 دیا ٹولیاں بن کے ابن ماجہ دی روایت ہے اندر جا کے نبی پاک تے درود پڑھ کے واپس آ رہے نے، پہلے مرداں دے قافلے پھر عورتاں دے قافلے پھر بچیاں دے قافلے، مسلسل 3 دن تک یہ سلسلہ چلتا رہا۔ اللہ انہاں 3 دن اندر کئی مسائل حل کیتے جناب ابو بکر نے۔ پہلا مسئلہ کھڑایا کہ آپ دی قبر مبارک کتنے بنائی جائے، جناب صدیق اکبر نے حدیث پاک پیش فرمایا میں نبی پاک کو سنے، آپ نے فرمایا سی جتھے کوئی نبی آخری سا لیندے، جتھے کوئی نبی جامع موت نوش کر دے اوتھے دی قبر بن دیے، لہذا نبی پاک عائشہ دے حجرے اندر فوت ہوئے، آپ دی قبر مبارک بھی اوتھے ہی بنی ہے نا۔ اللہ اکبر، او جنت دا ٹکڑا جتھے کل بھی اللہ دی رحمتاں برسدیاں سن، اللہ دی قسم اج بھی رحمتاں برسدیاں۔ تیسرا دن ہویا حجرہ پاک اندر قبر بنائی گئی،
امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تدفین دا مرحلہ مکمل ہویا نا صحابہ دفن کر کے اکھیاں چانسو نے سسکیاں بھردے باہر آ رہے اللہ اکبر کبیرہ جدو روضہ پاک وچوں حجرہ مبارک چوں باہر نکلے نا ایک پردے دار خاتون پردے دے اندر لپٹی دیوار نہ لگ کے لوگوں غماں دا پہاڑ بن کے روئی جا رہی ہے جدو جناب انس نو اوندے ویکھیا نا فرما دی یا انس اطابت انفسکم التحت السرا التحس السرا علی رسول اللہ وے انس مینوں ایک گل تے دسنا تواڈے دلاں نے کیویں گوارا کر لیا تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا تسی اللہ دے محبوب نو مٹی اندر چھپائے اللہ دے پیارے محبوب نو قبر اندر چھپائے اللہ اکبر کبیرہ حضرت یزدانی شہید فرمایا کرتے سن وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کیتے چھڈ آئے وے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے اللہ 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 میں تسی تے ہے سو پاک نبی تو جانائی کول کمان دے تے پھر دسو کیوں یار یاران اندر خاک چھپان دے اللہ اکبر کبیرہ انس کہندے بی بی تینوں کی دسیے اے تے تقدیراں چل گئیاں ساڈیاں تدبیراں فیل ہو گئیاں ساڈا وس چلدا سی محبوب نو کدے بھی نہ جان دیندے اے اللہ پاک دا فیصلہ سی نا حضرات گرامی اے موت دی اٹل حقیقت اے تیرے گھر بھی آن والی ساڈے گھر بھی آن والی اے موت ہر گھر دا پرونا اے نے ہر گھر اندر جانا ہے حضرات گرامی موت نہیں ویندی اے دیاں ضرورتاں بڑیاں موت نہیں ویندی اے بیٹے دیاں ماں باپ نو بڑیاں لوڑاں موت نہیں ویندی اس باپ دیاں تیاں پتراں نو بڑیاں لوڑاں اے موت نہیں ویندی اے نے اس ماں نے والے بچیاں دیاں شادیاں کرنیاں اپنے بیٹیاں دیاں خوشیاں ویکھنیاں نے موت نہیں ویندی کیڑا بیٹا ویایا کیڑا کیوں اینو بھیجن والا عرشاں والا ہے جدو آ جاندی ہے پھر خالی کرو اور تہاڈی سب دی آخری آخرت بہتر بنائے اور مولا کریم سفر آخری بہتر بنائے جیڑی قبر ملے نور والی بوب دے ہتھاں وچوں حوض کوثر دا پانی نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب چینل یوٹیوب تے چلدا چینل یوٹیوب تے چلدا یزدانی شہید میڈیا سروس شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا یزدانی شہید میڈیا سروس